العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الحمد للہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ خصوصا علی محمد المصطفیٰ پڑھ لو سارے سورہ اما بعد فقط قال اللہ تبارک و تعالی فی کلامہ المجید و فرقانہ الحمید بسم اللہ الرحمن الرحیم یوم ندعو کل اناس بے امامہم امام نجات بلندر صلوات او امام ہی نہیں جڑا منن والے جاندا نہ ہو اللہ نے انہاں نے امام بنایا نبی نے فرمایا کہ انہاں دے جتنے امام اللہ نے بنائے نا 12 دے 12 امام نبی فرماتے ہیں سمجھو انہاں چ پہلا بھی محمد جے درمیانے بھی محمد جے آخری بھی محمد جے یہ سارے دے سارے محمد جے اور اس ستواں محمد جے دا نام امام موسیٰ کاظم اور ہر منن والے دے کام ہوندا جی امام وقت دا امام ہر اپنے منن والے دے حالات نو سکے بادشاہ جاندا ہوندا کہندی امام جے دے جسم دا گوشت کڑیاں کھا گئے اللہ اکبر اللہ اکبر انہیں تقریباً 32 سال دی قید بن دی امام دی لیکن 14 سال وہ کہتے جڑی مسلسل گزاری ہے مسلسل جرم کی ہے نانے جو روزے دی قرآن پہ پڑھتے ہارون دا سپاہی آئے کڑیاں پوا لیاں قید کر لیا لجان لگے نے نا لجان لگے مدینے چو امام دے اس گلی چو گزرے نے جتھے گھر آئی اے وہ امام دے جدے 19 پتر جے 18 دیاں نے اللہ اکبر اس امام دے 19 پتر 18 دیاں اس گلی دے وچوں گزرے نے جتھے امام دا گھر ہے جب دروازے دے سامنے آئنتا ہے امام دے قدم رک گئے روکیا دے نے کہ سپاہیوں تسی بھی صاحب اولاد ہو انہاں کے صاحب اولاد ہاں امام فرماندے نے پھر میں بھی صاحب اولاد ہاں میں وہ شریفہ جدیاں 18 دیاں نے 19 پتر نے پیادے نج کرو جب تک میں اپنے گھارے چ نہیں نہ جاتا اس وقت تک میریاں 18 دیاں دروازے تے بیٹھ کے میرا انتظار کر دیا امام فرماندے نے میں نے اتنی اجازت دی ہو میں اپنی دیاں نو مل لاواں چاہتا اللہ اکبر اے مسلمانہ دن کے اجازت نہیں قسم خدا انہاں مسلمانہ کے اجازت نہیں دھیاں نو ملن دی کوئی ضمانت دے ایک اس مدینے وچ کون ضمانت دے گے اور جس مدینے دے وچ علی دیاں دھیاں روندیاں ٹر گئیاں تے کسے منع نہ کیتا کسے نہ روکیا آج کون صدمے جگہ تے جا کے امام موسیٰ کاظم دی ضمانت دے گے مسلمانہ ضمانت دا نہ سنے کنڈ کر گئے گڑی بڑا جاندے ایک سامنے غیر مسلم ہے وہ دی دکان ہے جب اس بیکھے نا موسیٰ کاظم نو قید ہویاں تے ضمانت پہ منگ دے کوئی ضمانت دے تے مسلمان کنڈ کر کے گلی بلا کے تر گئے یہ غیر مسلم اپنی دکان تو اٹھے آ گیا تھا بھئی ان گھر کیوں نہیں بنجڑ دے دے آدھے نے کہ ضمانت دے ویتے تاں یہ ضامن کوئی نہیں بنتا جب تک ضمانت نہ دے وے ان گھر جان دی اجازت نہیں اے وانے غیر مسلم آئی نا اللہ گواہ جے
سامنے آ کے سپاہیاں نہ دیکھ کرو آ میری دکان ہے تے میں دوڑے نال وعدہ پر کرنا اس شریف نو جان دیو جب تک نہ آیا نا یہ دکان جانے تے تسا جانو میں دکان دوڑے سپورٹ کی تھی یہودی آئی یا نصرانی آئی انہاں نے کہا کہ تسی یہ جان دینا ہو یہ ساڈا ہمسایہ ہے یہ ایڈا شریف ہے 18 دیاں دا پیو ہے آدھا کہ پیدا کرن والی دی قسم ہے ایڈا شریف دے اج تک اسائے دیاں دی آواز نہیں سنی چاہیے اللہ اکبر میں جان دیو ٹر گئے دیاں تو زیور لکائے کڑیاں لکائیاں اگے مزاج کے مطابق اج تو گھر جاوی دے نا تے دیاں ملن دا ایک اپنا انداز ہوتا ہے نا ہاتھ کھلے ہون حاجی صاحب آزاد ہاتھوں تے دیاں پھر اپنے طریقے نال سینے نال لا کے ملی دا ہن جدوں امام اندر گئے نا تے کڑیاں ہتھاں وچ آباد دامن تھلے نہ ہاتھ لکائے دیاں انتظار اچھا جدو امام اندر گئے ہاتھ لکائے اگے تے نہ ہاتھ کھول کے دیاں سینے نال لاندے آن ہن امام دا انداز بدلے ہن امام دے ہاتھ تے بندی ہوئے تے ابا وچ چھپا کے امام جھوک جھوک کے نا دیاں دے سر چومنے شروع کیتے اللہ اکبر 18 دیاں امام سر چومن لگے نا تے چھوٹی دی وی کہہ دی بابا اج تواڈے ملن دا انداز کیویں بدل گیا بابا اج کدے پہ مل دیو اگے ایں کدی نہ ملے بابا تسی سینے نال نہیں لایا تسی جھک جھک کے سر پہ چم دیو بابا ایں کیوں پہ کر دیو چھوٹی دی نے جدوں ابا ہٹائیے نا تے کڑیاں دے اوتے نگاہ پیش تڑپ کیا کہ بابا ہتھاں وچ کیڑی شے پا لیا رو کے دیاں دا سر چم کیا دا لو تواڈی زینب دادی دا ورثہ مینوں مل گیا جا فرماندے نو کڑیاں پا کے شام ٹر گئی آئی میں کڑیاں پا کے بغداد پہ جا اجرک من اللہ مولا اس غم دے سوا کوئی غم نہ دے 14 سال رکوع دی حالت اے ہو امام جی دی ایک نماز قضا نے رکوع دوتے اٹھتے نتاں لوہے دی سیکھا سجے کھپے ہوندے نے تاں سیکھا نہ لک سیدھا کر سکدے نہ پورا جھک سکدے رکوع دی حالت 14 سال دا نمازی امام 14 سال دا نمازی امام پتہ نہیں کی دشمنی ہے نہ کلمہ پڑھن والے او جڑا اس پنجرے وچ 14 سال تک قیدی ہے انہاں بے غیرتاں اس غریب امام نو زہر دے چھوڑی بھائی رجب نو زہر دیتی نے 3 دن زندہ رہے جیڑا قد نہیں نہ سیدھا کر سکتا کلمہ نبی دی قسم ایڈی زہریلی زہر دیتی نے انہاں سیکھاں دے وچ تڑپ تڑپ کے کدی سجے ڈگدا ہے کدی کھبے ڈگدا ہے تے مدینے ال منہ کر کے دا میرا کوئی تے ہوے یا اور میں غریب ہو گیا میرا اعتبار سے کوئی نہیں رہ گیا کوئی میں نے چھڑان والا نہیں رہ گیا تڑپ تڑپ کے زخمی ہو گیا امام ماریا نے زہر دے کے بھی ماریا نے کلمہ نبی دی قسم ماریا نے چھڑان والا جڑا کوئی نہ ہوے امام دعا کر دیا امام نے کول ایک منن والا نا ملاقات کرن سبھی بادشاہ زندان وچ آیا زندان دے وچ آیا نا تے بہانے نال آیا کوئی گل کرنی اس امام دا کوئی پیغام لینا اس تے بہانے نال آیا ہارون والے میری منت آئی کہ میں کسی قیدی نہ کوئی شے دیاں گا تے میری اجازت دے تے تیرے کول 14 سال تک قیدی ہے میرا دل چاہتا میں اودی خدمت کرا جب امام دے کول آیا نا تے حالت دیکھ کے رون لگا جب رون لگا نا امام نے منع کیتا امام فرماتے ہیں یہ بڑا بے غیرت ظالم حاکمی تو نہ رو میری وجہ تو تیریاں دیاں نہ یتیم ہو جانتا اللہ اکبر آدھے نے میرے سامنے نہ رو بتے یہ دل قتل نہ کرا دے بیچا امام دی حالت ویکھ کے مولا اتنا مار دے امام فرماندے کنڈ والے پاسوں آ کے ویکھ جدوں کنڈ والے پاسوں آ کے ویکھیا نا اتنا مار دیا امام موسیٰ کاظم بناؤ کہ امام دا گوشت اڑ گیا کہ ہڈیاں نظر آؤ دیاں اللہ دی قسم رون لگا پھر امام نے فرمایا او میرے منن والا
بس میں تین ایک دعا پہ دینا 14 سال تک قیدی دعا اے پہ دینا جا شالا تین مسلمانہ دی قید نہ نصیب ہوئے چاہ اللہ اکبر شالا تین مسلمان کوئی قید نہ کر لوے چاہ وہ غیر مسلم کر لوے وہ ترس کرتا ہے لیکن مسلمان اولاد نبی دا ترس نہیں کیتا لوگ تڑپن لگ پائے پنجی آ گئی اجڑی رات پچھلی گزری یہ آ گئی رات آجڑی آ گئی یہ بھی آ گئی سارا دن امام موسیٰ کاظم علیہ السلام تڑپ دے رہے لیکن جڑی پچھلی رات آئیے نا تو امام فرمانے نے اس دروگے جڑا دروگا ہی نا دروگا وہ سنا دنیج کر من پاک ہو گیا میں بچنا کوئی نہیں بس بیٹھ کر لگا امام انہا دن من پتہ لگ گیا میں بچنا کوئی نہیں فرمانے نے ہون بھی وقت دیا اپنی نجات کرا لے جا اللہ اکبر امام نے ہون بھی نجات کرا لے جا جنت دا حقدار بن جا چا حالا کیویں امام دنیج کر رات کا ٹائم ہے تہجد تو پہلے دا ٹائم ہے امام نے ایک بار دروازہ کھول میں اپنے گھر میں لاواں گھر کا نام سنے بڑا تعجب کیتا وہ کیا دیکھا دی کیا تیرا بھی گھر ہے سیدہ دے او ظالمہ تو نہیں جاندا میرا او گھر ہے جتھے ملائک رکویں دے اللہ فرماتے میرا او گھر ہے جتھے قرآن نازل ہوں گے سیدہ دے اجازت دے میں دھیانو ملاواں پترانو ملاواں ادھر ہوگا پتران دا نا سن کیا دو کہہ دی کیا تیرے پتر بھی ہے نا تیریاں دھیاں بھی ہے نا سید بین کر کیا دھزار ماں تو جاندا نہیں میں 19 پتران دا پیوا 18 دھیاں دا پیوا دا میں کیویں منا 14 سال ہو گئے نہیں کہہ دے آج کہیں تیرا کوئی پتر تینوں ملن نہیں آیا ملاقات کر نہیں آیا بہن کر کے دنوں ظالماں گھروں نو ملاقات واسطے ٹورے نا لیکن افسوس اس گل دے نہ میرے تک آئے نہ نہ ماں تک واپس جا چکے فرمانے کہنوں کوئی شہر کھا گیا ہے کہنوں کوئی شہر کھا گیا فرمانے نے اجازت دیا تھا کوئی اجازت نہیں امام آدھے تو اجازت نہیں دیتا وقت میں فقط دا امام فرمانے نہ ساتھواڑیاں اجازتاں دے پابند نہیں امام نے نعرے تکبیر بلند کیتا ہے کڑیاں ٹوٹ کے زمین تے جھڑیاں دروازہ کھل گیا امام آدھے میں عادل پیو دا عادل پترا تیرے دروازہ پہ کرنا جو میں جا رہا میں واپس آوے سا فرمانے نو اجازت دیتی فرمانے دا پیا اور شریفہ نماز تہجد دا ٹائم ہویا امام موسیٰ کاظم بغداد تو مدینے آئے نا جڑے ویلے اپنے گھر وچ داخل ہوئے امام رضا دے باپے دا نام موسیٰ کاظم اور امام رضا دی اماں نماز تہجد واسطے اٹھے نا جڑے ویلے بی بی وضو بھی کر دی آئی اے دو امام اپنے گھر وچ داخل ہوئے نا اے دے رضا دی ماں نو جدوں قدماں دی آہٹ محسوس ہوئی ہے گھڑیاں دا جھنکار آیا ہے بی بی حقل مار کے دی کونے عام گھر نو 14 سال دے قیدی دا گھر رہی بی بی یادی یہ کیوں آیا ہے میرے چھوٹے چھوٹے بارے نا بی بی یادی میریاں دھیاں نو نہ جگا میرے پترہ نو نہ جگا یہ کچھ جواب دیتا نے رضا دی ماں نے سنیا اور شیعہ سنیا وقت جھنک دے گیا دیئے میں نو جانتا نے میں نو بے وارس سمجھے میں عباس نو بلاواں جڑے میرے عباس دا نام آئے اگو باغی رضا دی ماں اچھا نہ بول میں 14 سال تک دیا گیا اور میں دن جھنکا نہ دے میں غریب آ گیا لگوا کہنا میں 14 سال تک دیا گیا میں غریب آ گیا بی بی یادی مولا کیا کہدا چھٹ گئیاں ہیں سیدہ دا چھٹیاں نہیں کل چھوٹ ویسن کل مک ویسن کھل گیا میرا رضا بی بی آدھی میرا رضا جناب موسیٰ کاظم آدھن کھل گیا میرا پتر رضا رضا نو بی بی چاہے آکے پیو دے ہتھا پہ رکھے سینے تے لٹائے
علم امامت سپرد کیتا ہے فرماندے میرا پتر تو جانے تیریاں بہنا جانن میں ٹریا وینا فرماندے میرا آخری ٹائم آ گیا بس وین کر لگا تے گل مکاواں فرماندے میرا بچڑا تو جان تیریاں بہنا جانن اور امام نے فرمایا رضا دی اماں کے لگیاں میریاں دھیاں بیبیاں دی سوتیاں ہوئیاں امام آدھے نے مینوں زیارت کرا اگے اگے ماں ٹر پئی پیچھے پیچھے 14 سال تک دی ٹر پیا جڑے ویلے دھیاں دے کمرے وچ آئے نا ہن 18 دھیاں مٹی دا سرہانا بنا کے ستیاں ہوئیاں جڑی چھوٹی دھی ہے اوندا سر چومیا ہے جو گرم آنسو دھی دے چہرے تے آئے نا جڑے ویلے دھی دے چہرے تے آنسو پے اگ کھول کے جی کون ہے میرا سر چومن والا اگو آواز آئی مینوں سجان میں تیرا 14 سال دا بابا کہہ دیا گیا بیبیا دی قید چھٹ گئی نے سیدہ دا کل چھٹ ویسن اور شریفہ واپس آیا امام جڑے ویلے واپس آئے تے روح پرواز کر گیا جے صحابہ کیا نا انہاں قالین وچ لپیٹیا امام نو باہر لے آ کے کچھ نچن والےاں نوں بلا کیا دے اس لاش تے نچ دے کیوں نہ ہو ہارون رشید نے نچایا ہے جڑے ویلے روح پرواز کر گئی ہے ایو فجر دا ٹائم آئی اعلان ہویا کوئی ہے جڑا اے دا جنازہ چاہن والا اللہ گواہ دے اودیاں پتراں دے پیو دا جنازہ مزدوراں چاہیا ہے 4 مزدور ملائس انہاں جنازہ چاہیا جنازہ سامنے لے آؤ اللہ گواہ دے انہاں پیواں دا پتر دا جنازہ 4 مزدوراں چاہیا جڑے ویلے جنازہ چاہتے گزرے نا اور شیعہ سنیاؤ اصول جنازے دے نال یا دھیاں روندیاں نے یا پتر روندے نا اور کوئی نہیں رویا کلا جنازہ ایک بی بی دے کولو گزرے تبائے دا نائے جڑے ویلے نیڑے آئی ہے بہن کر کے آدھے کون ہے جڑا بیمار نہیں بہندے ہو مزدورہ دن بیمار نہیں میت ہے آدھے کیڑا میت بہن کر کے آدھے موسیٰ کاظم ماری گیا ہے روزہ جنازہ پہ آویندا ہے بہن کر کے دیے گا بیوارس ہو گیا ہے تینو روانا نہیں کوئی نہیں دیا نو دیا میرے سپام نو رو ایک بی بی دی آواز نہیں تھا میں بیا دیا نو روا میں تیری جنت دی زامنا آواز دی بی بی تو کون ہے آواز دی میں محمد دی دیا او میں بکیا چھوڑیا او تے تک چھوڑا میرے رول کے مر گئے بچڑے وقت میں امام شاہ حسین